لیتا ہوں نام جس گھڑی پرنم حسین کا، ہوتا ہے آسماں پہ بھی ماتم حسین کا۔ کیوں نہ بلند رتبہ ہو میرا فلک تک، میرے سر پہ جو سایہ ہے پرچم حسین کا۔ بر محمد و آل محمد بلند تر صلوات۔ ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے ذاکر اہل بیت چودھری مختار حسین گوریرا صاحب آف گجرات، جو کہ شہادت حضرت غازی عباس علمدار علیہ السلام بیان فرمائیں گے، اور شبیہ علم حضرت غازی عباس علمدار علیہ السلام برآمد ہوگا اور ماتمداری ہوگی انشاءاللہ۔ اختتام پر لنگر امام حسین علیہ السلام کا معقول انتظام کیا گیا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، بر محمد و آل محمد بلند تر صلوات۔ فاطمہ بنت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ التماس دعا حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ ولا ابائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعات اللیل والنہار ولیم وحافظ وقائد وناصر ودلیل وعینا حتی تسکنہ ورزق تمن وتمتعہ فیہا طویلا۔ یا رب صلی اللہ محمد وآل محمد اجل ولی کلف ارجال محمد کریم اللہ صفِ عذاب چھائی قبول فرما۔ انج نہیں کافی سارے احباب تشریف فرماؤ۔ دو چار دعائیں میں تواڈے حق وچ منگنا چاہنا، تو ہر بندہ اس عقیدے نال آمین آکھے جیڑی دعا کعبے چ قبول نہ ہوئے مجلس حسین چ قبول ہوندی۔ اور معصوم فرمیندن جڑا غرض مند نہیں اس واسطے دعا منگنا حرام ہے، تو ہر بندہ غرض مند بن کے آئے تو ایک دوسرے واسطے آمین آکھو۔ کریم اللہ صفِ عذاب چھائی قبول فرما۔ کریم اللہ تمام احباب دا ٹرایا میں ناچیز دی ڈیوٹی اپنی بارگاہ چ قبول و منظور فرما۔ کریم اللہ جتنے صاحبان حاضر بیٹھن صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ ساڑھے والدین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ مرحومین دے درجات بلند فرما۔ بیمار مومنین نو شفا نصیب فرما۔ مومنہ مخصوصہ بیمارن بے حق جناب سکینہ بنت الحسین میرا مالک شفا نصیب فرما۔ کریم اللہ میرے بھائیاں دے عزت بخت رزق کی اضافہ فرما۔ بھائی وحید دیاں اور جتنے ماتمی عزادار اس مشن شامل ان تمام دیاں پریشانیاں دور فرما۔ اس نگری تے اپنا رحم فرما، عزاداراں تے اپنا فضل فرما۔ بارہویں آقا حجت القائم دا ظہور جلد فرما۔ ہر بندے آمین دی زحمت نہیں کیتی، ہر ممبر تے میں اس بات نو واجب سمجھ کے کردہ۔ بارہویں آقا پردہ غیبت رت رو کے فرمیندن اے مومن اپنی عزت واسطے، بخت واسطے، اولاد واسطے بے شک دعا منگی کر، مگر زیادہ تو زیادہ دعا میرے ظہور واسطے منگی کر، کیونکہ میں رت رو رو تھک پیا۔ کریم اللہ بقیت اللہ دے ظہور اجتاجیل فرما۔ اللہم صلی اللہ محمد وآل محمد صلوات سارے صاحبان بلند آواز نال۔ انج نہیں کافی احباب تشریف فرماؤ۔ واحد عبادت ہے صلوات درود، واحد عبادت ہے جس اچ اللہ بھی تواڈے نال شامل ہے۔ بلند آواز نال صلوات تلاوت فرماؤ۔ اللہم ایک صلوات مجلس دی روحانیت دی خاطر باواز بلند تلاوت فرماؤ۔ اللہم ایک صلوات اپنے گناہ دی معافی دی خاطر، دعاواں دی قبولیت دی خاطر بلند آواز نال تلاوت فرماؤ۔ صلی اللہ بارہویں آقا دی آمد و سلامتی دی خاطر خندہ پیشانی نال واجب سمجھ کے بلند آواز نال صلوات پڑھو۔ اللہم اجازت ہے صاحبان دی
اج دی نوکری دا آغاز کرنا چاہنا. تو اج دی مجلس وچ ہر مجلس وچ کوشش کر رہے ہیں اور پیغام دے رہے ہیں جو جتھے بھی مجلس آزاد دا انعقاد ہوئے اتھے کوشش کرو جو زیادہ تو زیادہ جناب سیدہ دا تذکرہ ہوئے. چونکہ اس وقت آل محمد جو سب تو زیادہ دشمن جناب سیدہ دے. پہلے تو بندے جناب سیدہ دے جتنے دشمن ہیں وہ چھپ کے اپنا کام کر رہے ہیں مگر آہستہ آہستہ وہ ظاہر ہو رہے. تو ہر جگہ جناب سیدہ دا تذکرہ ہوئے. اگر توجہ ہوئے صاحبان دی تو دو چار گلاں کرنا چاہتا. عزت جناب سیدہ تے پہلا لفظ آج دی مجلس دا آکھنا چاہتا اور ویکھنا چاہتا کیڑے بندے حاضر ہو اور کیڑے غیر حاضر ہو. عزت زہرا دا پہلا لفظ آکھنا چاہتا. آج دی مجلس اس ہستی دا ذکر کرنا چاہتا, اس ہستی دا تذکرہ کرنا چاہتا جس دی تعظیم محمد جیسے نبی تے بھی واجب ہے. تھوڑا جا بیدار ہو کے سن رہے ہیں, دو چار فقط گلاں کرنا چاہتا. یا جس دی تعظیم محمد جیسے نبی تے بھی واجب ہے. تو روایت جناب دی گوش گزار کرنا چاہتا اور یاد رکھے جس دی تعظیم محمد مصطفیٰ نے کی تھی, اے نہ سمجھو جو فقط محمد مصطفیٰ نے کی تھی, اس دی تعظیم تمام انبیاء نے بھی کی تھی. مجلس چاون دا مقصد ہے کوئی بندہ نال لے کے جاوے چھڑا بے کے ٹر جان دا تے فائدہ ہی کوئی نہیں. اگر ایک بات بھی میری ذہن چاہ گئی تو میرے آمن دا مقصد پورا. تو کیا گزارش کی تھی اس ہستی دا اس بی بی دا ذکر کرنا چاہتا جس دی تعظیم محمد جیسے نبی تے بھی واجب ہے. ایک دن جناب سیدہ نبیان دے سلطان دے سامنے آئے. نبیان دے سلطان اٹھی کے دھی دا استقبال کیتا. جناب سیدہ ٹردے ہوئے قریب آئے تے ادب دا سر جھکا کے فرمایا بابا میں دھیاں تسا پیو ہو, حق میرا بن دے میں تھوڑی تعظیم کراں, تسا میرے واسطے تکلیف کیوں کر دیو, میرے استقبال کیوں اٹھین دیو. پیو دا مرتبہ زیادہ ہوندے دھی دی عزت تھوڑی ہوندی ہے, میں دھیاں تسا پیو ہو. نبیان دے سلطان اپنا سجا ہاتھ دھی دے سر تے رکھیا تے سر تے رکھ کے فرمایا فاطمہ جدو تو سامنے آندی ہے میں اپنی مرضی نال نہیں اٹھدا, جدو تو سامنے آندی خالق دی آواز آندی ہے اٹھی میری بطول آ گئی. زندگی دراز ہوگی انشاءاللہ کسی دے محتاج نہ ہو وہ جڑے ہاتھ عزت زہراج پہ اٹھ دیں. تو فرمایا جدو تو سامنے آندی ہے تو خالق دی آواز آندی اٹھی میری بطول آ گئی. اور ہر بندہ جان دے محمد مصطفیٰ نے اپنی حیات طیبہ دے اندر اپنی پوری زندگی دے اندر ایک سا بھی اپنی مرضی نال نہیں لیا. اللہ دے آکھن دے محمد مصطفیٰ نے زندگی گزاری. تو بی بی دا تھوڑا جہا تذکرہ میں جناب دی گوش گزار کرنا چاہتا اور ہر مجلس وچ گزارش کردا ایک لفظ فقط لفظ سنن نال تعلق نہیں رکھدا, اس نو سمجھن نال تعلق ہوتا ہے. ایک لفظ بھی بندہ مجلس وچ سمجھ کے لے جاوے تو آمن دا مقصد پورا. تو بی بی دے چند ایک لقبات میں جناب دی گوش گزار کرنا چاہتا. جناب سیدہ دا لقب ہے حجاب اللہ. توجہ ہے نا صاحبان دی. بی بی دا لقب ہے حجاب اللہ, حجاب توحید. اس دا معنی بندا ہے اللہ دا پردہ. تے کون سمجھے کون ہیں جناب سیدہ جیڑی ہستی اللہ نو پردے چھپا لوے اس نو فاطمہ الزہرا. نہیں ہر بندے نو سمجھ ہی نہیں آیا. اگر ہر بندے نو سمجھ آیا ہویا تے ہر ایک دے دل جو دعا نکلیا. میں لفظ سمجھا کے آکھنا چاہتا, اس لفظ دی مزید تشریح کرنا چاہتا, تفسیر کرنا چاہتا تاکہ ہر بندے نو سمجھ آ جاوے جو مقام سیدہ کیا ہے. بی بی دا لقب ہے حجاب اللہ, حجاب توحید, اللہ دا پردہ. ہر بندہ جان دے پردہ اس شے دا بن سکتا ہے. اس لفظ تے ویکھنا چاہتا کیڑے حاضر اور کیڑے غیر حاضر ہو, پردہ ہمیشہ اس شے دا بندا ہے جس دی کوئی حد ہوئے. ہن جڑے بندے نو سمجھ آئیے تے وہ نہیں بولیا اس دی تے مرضی دی گل ہے نا. پردہ اس شے تے بندا ہے جس دی کوئی حد ہوئے. اے ہے ممبر, اس دی حد ہے, اس تے کالا کپڑا پایا, اس دا پردہ بنایا,
اس دا پردہ بن گیا، مگر اللہ ہے لا محدود. زندگی دراز ہوئی، جڑی بات سمجھاونا چاہتا ہوں سمجھے جا گئی تو مقصد پورا. اللہ ہے لا محدود. کون سمجھے کون ہے جناب سیدہ جیڑی لا محدود نو پردے چھپا لوے، اس نو فاطمہ الزہرا. زندگی دراز ہو، زندگی دراز ہو، انشاءاللہ کسی دے محتاج نہ ہو. جیڑی لا محدود نو اپنے پردے چھپا لوے، اس نو فاطمہ الزہرا. اور پردے دا معنی سمجھو، توجہ ہے صاحبان، پردے دا معنی سمجھو. اے ہے دیوار. دیوار دے بارو اگر کوئی چیز ہوئے تو اس چیز تے پردہ ہے دیوار. جدو باہر والی چیز پردے والی چیز تک ونجنا پوسی تو دیوار دے قریب ہونا پوسی. تو جو صاحبان جدو اس تک پہنچنا پوسی، جیڑی چیز پردے چ ہے اس تک پہنچن واسطے اس پردے تک پہنچنا پوسی. اگر بندہ اس پردے تک نہ پہنچے تو پردے چران والی شے نو بندہ نہیں مل سکتا. تو ثابت ہویا جس اللہ نال رابطہ کرنا ہوئے وہ پہلے جناب سیدہ نال رابطہ کرے، وہ جناب سیدہ نال رجوع کرے تو پھر اللہ مل سکتا ہے. تو کوئی فضول بات کدی میں ممبر تے کیتی نہیں. بلا فصل بی بی دا اگلا لقب میں جناب دی گوش گزار کرنا چاہتا. جناب سیدہ دا لقب ہے سیدۃ النساء العالمین. تو توجہ میرے پاس کرو سو تو میں پڑھ سکتا. بی بی دا لقب ہے سیدۃ النساء العالمین. اس زمانی بن دے زمانے بھر دی مستوران دی سردار بی بی. اس سے کوئی پابندی نہیں ہو جڑا زمانہ ہے یا جڑا آسی. جتنے زمانے گزر گئے جڑا ہے جڑے آسن تمام زمانے دی مستوران دی سردار بی بی. لفظ آکھنا چاہتا عقیدے والا بندہ بولے دوسرا نام بھی بولے تو کوئی فرق نہیں. بی بی دا لقب ہے سیدۃ النساء العالمین. میں تے لفظ آدھرانا مستور بھاوے خدیجہ ہوئے سردار بطولے. زندگی دراز ہوئے، تھوڑے تھوڑے رلو یار نال. زندگی دراز ہو، زندگی دراز. مستور باں میں جناب خدیجہ میں سردار بطول. اور جناب سیدہ دا اگر تعارف اگر تساں حاضر ہو تو میں مجلس تواڈے دلاں تے نقش کرنا چاہنا. جناب سیدہ دا اگر تساں دنیاوی تعارف ویکھو، کسی مستور دا اگر دنیاوی لحاظ تے بھائی بھائی تعارف ویکھنا ہوئے تو اس دے دو پہلو ہے. دو پہلو نال پتہ لگ سکتا ہے جو اے بی بی اے مستور کتنی عزت دی مالک ہے. دنیاوی لحاظ نال ویکھو جناب سیدہ دا کیڑا مقام ہے. اس مستور دی اگر ویکھنا ہوئے کس عزت دی مالک ہے تو دو پہلو ہیں. پہلا پہلو ویکھیا جاوے جو اس دا بابا کون ہے. یہ ہے دنیاوی تعارف. ویکھیا جاوے اس دا بابا کون ہے، اس دی ماں کس عزت دی مالک ہے. دوسرا پہلو ویکھیا جاوے اس دا شوہر کون ہے، اس دی اولاد کس عزت دی مالک. تو جناب سیدہ دا تعارف کروامنا چاہتا. پہلا لفظ عزت زہرا دا تعارف زہرا دا آکھنا چاہتا. اس بی بی دی عزت کوئی کیا بیان کرے، بابا جس دا امام الانبیاء ہے. زندگی دراز جس کو سمجھ آوے ہو تو بولے یار. بابا جس دا امام الانبیاء ہے، تمام نبیان دا سردار جس دا بابا ہے. ماں جس دی مالکۃ العرب. زندگی دراز ہو جڑے ہاتھ عزت زہرا پہ اٹھ دے انشاءاللہ کسے دے محتاج نہ ہوئے. بابا جس دا امام الانبیاء، ماں جس دی مالکۃ العرب. اور یاد رکھیے آل محمد دے جتنے بھی نام ہیں یا لقبات ہیں یہ کسی انسان نے عطا نہیں کیتے، یہ اللہ نے عطا کیتے. آل محمد نام اور لقبات اللہ نے عطا کیتے. تو جناب سیدہ دی ماں دی عزت دا ایک لفظ آکھنا چاہتا ملکۃ العرب. عرب دی ملکہ. آج بندے چوک بازار گلیاں کھلو کے مسجداں کھلو کے اعلان کر دیں جی فلاں غنی فلاں غنی. میں ممبر تے سپیکر تے کھلو کے پیادہ کسے کول دعویٰ ہوئے تا دے سکتے. ممبر تے کھلو کے پیادہ جس دے ٹکڑیاں تے پل کے عرب دے لوگ غنی بن جاویں اس نو خدیجۃ الکبریٰ.
زندگی دراز ہو انشاءاللہ کسی دے محتاج نہ ہو جی بسم اللہ مالک زندگی دراز جس دے ٹکڑیاں تے پل کے عرب دے لوگ غنی بن جاویں ایڈا تسا سونا سنے جناب سیدہ دی ماں دی عزت دا لفظ تو میں مزید ایک لفظ ودا دے ماں جناب خدیجہ دی عزت تو ایک دن سے بھی ابھی طالب کچھ عورتیں اکٹھیاں ہو کے جناب خدیجہ کو لائی تو جناب خدیجہ دے پاس ویک کے پیدن خدیجہ تو اس باپ دی بیٹی ہے جس دا ترہ امارت آسمان نل ٹکریندہ مگر آج ایسا پریشان ہے تو محمد دے نکاح جا کے درختان دے خشک پتے کھامن تے مجبور ہے جناب خدیجہ دے چہرے تے جلال آیا ان عورتان دے پاس ویک کے پیدن تو انگل کریں دے حیا نہیں آئی بے شک اس باپ دی بیٹیاں جس دا ترہ امارت آسمان نہ ٹکریں دا مگر یاد رکھئے نکاح اس دے چاہیاں جن دی جتی عرشہ تو بھی بلند ہے زندگی دراز ہوئے انشاءاللہ کسی دے محتاج نہ ہو جی زندگی دراز ہوئے جی بسم اللہ یا جی مالک زندگی دراز ہر مجلس سے گزارش کرتا رہنا وہ زبان دا کوئی فائدہ نہیں جیڑی گلی بازار اچ بولے تے حسین دی ماں دی عزت تے نہ بولے وہ زبان دا کیڑا فائدہ ہے تو ماں جس دی مالکۃ العرب جناب سیدہ دا تعارف زینے چاہے نا بات زینے چاہے نا بابا جس دا امام ماں جس دی مالکۃ العرب دوسرا پہلو عزت جناب سیدہ دا شوہر جس دا امیر المومنین ہر بندے نو سمجھ نہیں آیا میں پہلے گزارش کی تھی لفظ سنن واسطے نہیں سمجھن واسطے ہوندے کسی بھی لفظ نو سمجھو تو اس سے چالے محمد فضائل دی معراج ہے شوہر جس دا امیر المومنین ہر بندے دا عقیدہ ہے ہر بندہ جان دے ادو تک نبی نہیں بن سکتا جب تئی وہ مومن نہ ہوئے پھر دہرا دے ماں کچھ بندیاں نجے بھی سمجھے نہیں آئی پھر دہرا دے ماں کوئی نبی اس وقت تک نبی نہیں بن سکتا جب تک وہ مومن نہ ہوئے تو لفظ آکڑا چاہندہ مومن بھامے آدم ہوئے سردار علی ہے زندگی دراز ہوئے یار بیٹے جس دے جوانان جنت دے سردار ہیں بیٹے جس دے جوانان جنت دے سردار ہیں نبیان دے سلطان جدو فرما دیتا جو جنت دے سردار حسن اور حسین ہے تو بندہ جو کچھ بھی اس دنیا تے کر رہے ہیں نماز پڑھ رہے ہیں زکوٰۃ دے رہے ہیں جو کچھ سخاوت کر رہے ہیں سارا کچھ جنت واسطے کر رہے ہیں کوئی کسی نال مذہب نال تعلق ہے جس نال بھی تعلق ہے مگر وہ سارا کچھ جنت واسطے کر لے مگر جنت دے سردار حسن تا حسین ہے ایک کہلے سنت دے عالمان انہاں دا لفظ ہے انہاں ٹی وی تے ایک شعر پڑھیا بھائی عید میں تھوڑی جھولیاں دی نظر کر دینا انہاں فرمایا اگر علی کے بیٹے اجازت نہ دیں گے تو کسی کا باپ بھی جنت میں جا نہیں سکتا زندگی دراز ہو شالہ کس دے محتاج جی زندگی دراز ہو مالک زندگی دراز ہو اگر علی کے بیٹے اجازت نہ دیں گے تو کسی کا باپ بھی جنت میں جا نہیں سکتا تو جناب سیدہ دے تعارف نو سمجھو نبیان دے سلطان تمام کائنات واسطے پوری کائنات واسطے رحمت بن کے آیا نبیان دے سلطان پوری کائنات واسطے رحمت بن کے آئے مگر اللہ پیادہ ہے دھی جیڑی اور نبیان دے سلطان بھی فرمایا دھی پیو واسطے رحمت ہے جیڑا پوری کائنات واسطے رحمت ہے نا اس واسطے جیڑی رحمت ہے اس دا نام فاطمہ ہے تعارف بطول نو سمجھو یار اور ماں جس دی مالکۃ اللہ بیٹے جس دے جوانہ نے جنت دے سردار تو عزت جناب سیدہ دا پہلا لفظ قرآن جو آکھنا چاہندہ اللہ قرآن فرمایا فلا اقسمو بمواقع النجوم وَإِنَّا لَقَسَمُ لَوْ تَعْلَمُونَ عظیم اللہ قرآن پیادے مجھے اس چوکھٹ کی قسم جہاں ستارے اترتے ہیں ان جس بندے نے یہ نہیں پتا ستارہ کہندے دروازے تے اتریا اس میرے نال کیڑا بولنا ہے مجھے اس چوکھٹ کی قسم جہاں ستارے اترتے ہیں اللہ پیادے اگر تم جاہل نہیں تو یہ بہت بڑی عظیم قسم ہے
جس دی چوکھٹ نو دی قسم نو اللہ قرآن عظیم آکھے اس بی بی دا کون ذکر کر سکتا ہے؟ تو گزارش کرتا آل محمد دے دروازے تو جتنی بھی کسی نو خیرات مل دی ہے وہ آکے تواڈی جھولیاں دی نظر کر دیندا ہے، وگرنہ آل محمد دی عزت بندے دے وس وچ نہیں جو بندہ بیان کر سکے، اور نہ کسی دے وس وچ جو کوئی سن سکے، اتنی کسی دی سماعت نہیں۔ جو ہاں البتہ اتھے جناب سیدہ دی عزت بیان ہو سکتی ہے جتھے ذکر کرنا لا ذاکر اللہ آپ ہوئے اور سنن والا کم از کم محمد مصطفیٰ ہوئے، تو پھر پتہ لگے عزت مقام سیدہ کیا ہے۔ تو ایران دے علماء ایک کتاب لکھی ہے جس کا نام ہے ناج الفارس، اس سے چونہ دو باتاں لکھی ہیں میں جناب دی گوش گزار کر دینا۔ ایران دے علماء لکھے جو جناب سلیمان محمدی سلیمان فارسی دروازے بطول تے سجدہ کر دیا، بات سار تو گزر گئی، کسی بندے واہ ہی نہیں کیتی، کسی سبحان اللہ ہی نہیں کیتی، دروازے بطول تے سلیمان محمدی سجدہ کر دیا۔ آج بندے سانادن جی علم نو چمنا بدت، شبیہ ذوالجناح دی تعظیم کرنا بدت، مگر میرا بھائی سلیمان محمدی دروازے بطول تے سجدہ کردہ، اور سلیمان محمدی کوئی عام اصحابی نہیں، او اصحابی ہیں جنہاں دے بارے پیغمبر اسلام فرمایا سلیمان تو ساڑی اہل بیت جو ہے، او سلیمان محمدی دروازے بطول تے سجدہ کر دیا۔ تو ایران دے علماء ایک دن جدوں مسجد چوں آذان دی آواز بلند ہو گیا، لوگ ٹر دیاں مسجد آلے پاسے، سلیمان محمدی ٹر دیاں دروازے بطول آلے پاسے۔ عقیدہ بولے تا بندہ بولے، دوسرا نہ بھی بولے تو کوئی فرق نہیں، سلیمان محمدی ٹر دیاں دروازے بطول آلے پاسے۔ پہلے دروازے بطول تے آن دیاں، پھر جا کے نماز پڑھ دیاں، پہلے دروازے بطول تے سجدہ پھر جا کے نماز پڑھ دیاں۔ ایک دن ایک بندہ کا ودیا تے ویک کے پیدے سلیمان تیرے عجیب کام ہیں، مسجد چو آذان دی آواز بلند ہوں دیئے، لوگ مسجد آلے پاسے ٹر دیں، تو دروازے بطول تے وین دیں، پہلے دروازے بطول تے سجدہ کر دیں، پھر آ کے نماز پڑھ دیں، تو ضعیف ہو گئی ہیں، تیرے عجیب کام ہیں، تو ضعیف ہو گئی ہیں، تیرے عجیب کام ہیں۔ جناب سلیمان اس دے پاس سے ڈٹھا تے دیکھ کے پیدے بے شک دروازے بطول تے پہلے سجدہ کر دا پھر آ کے نماز پڑھ دا، وجہ صرف اتنی ہے زمانے نو ڈسنا چاہتا، بطول راضی ہوئے تو اللہ راضی ہوگا، جی زندگی دراز ہوگا انشاءاللہ کسے دے محتاج نہ ہو۔ فرمایا زمانے نو ڈسنا چاہتا، پہلے بطول راضی ہو سی تو پھر اللہ راضی ہو سی۔ ایک فقیر تو، ایک درویش تو، ایک ولی خدا تو، کسی بندے سوال کیتا، کسی مولوی دی گل نہیں، اگر گل کسی کو ملی ہے تو کسی ولی درویش کو ملی۔ ایک ولی درویش تے کسی بندے سوال کیتا جی تواڈی معرفت دے مطابق جناب سیدہ دا کیڑا مقام ہے؟ ولی درویش تے ایک بندے سوال کیتا تواڈی معرفت دے مطابق جناب سیدہ دا کیڑا مقام ہے؟ او ولی درویش احترام میں جناب سیدہ اٹھے اور ادب دا سر جھکا کے فرمایا کبھی خدا ہوئے تو بتائیں گے سیدہ کیا ہے، جی زندگی دراز ہو۔ تو ثابت ہویا فقط اللہ جاندہ ہے مقام سیدہ کیا۔ اسے ناج الفارسی جو آخری بات کر کے مصائب دے ستر آکڑا چاہتا۔ ایران دے علماء لکھے ایک دن جناب سلیمان محمدی دروازے بطول تے سجدہ پہ کر دیں، ایک بندے دا گزر ہویا، اس ڈٹھا سلیمان تے دروازے بطول تے سجدہ پہ کر دیں، اس دے دل لے چاہی بغض زہرا۔ ہر بندہ جان دے، بندہ ہر شاید چھپا سکتا ہے، محبت بھی چھپ سکتی ہے مگر بغض نہیں چھپ دا۔ تھوڑا جی تو بولو یا ہر شاید بندہ چھپا سکتا ہے، بغض نہیں چھپا سکتا۔ اس دے دل لے چاہی بغض زہرا، اس ڈٹھا سلیمان محمدی دروازے بطول تے سجدہ پہ کر دے، ٹر دو یا قریب آیا سلیمان دا موڑا ہلا کے پہ دے سلیمان دروازے بطول تے تو سجدہ پہ کر دے، دروازے بطول دے تو سجدہ پہ کر دیں، بھامے ضعیف آئی نہ جوانی دے جوش نہ لٹھیا، اس دے پاس ویک کے پہ دے حیا کر دروازہ ہو سی تا تیرے واسطے میرے واسطے سدرۃ المنتہا ہے، جی زندگی دراز ہو میرے واسطے سدرۃ المنتہا ہے۔ اس آکھیا سلیمان تو جان دے سدرۃ المنتہا کیڑا مقام ہے؟ فرمایا تو دس تیرے نزدیک سدرۃ المنتہا کیا ہے؟ اس فوراً قرآن دی آیت پڑھی،
ویکھے پہلے سلیمان اللہ جس مقام نو قرآن سدرۃ المنتہا کہ او مقام ہے جتے جبریل رک گیا محمد معراج تے ٹر کے سمجھ آوی تا بولے نہ آوی تا بے شک نہ بولے آدھے او مقام جتے جبریل رک گیا محمد معراج تے ٹر کے جبریل رک گیا محمد معراج تے ٹر کے جناب سلیمان اس دے موڑے تے ہاتھ رکھ کے پہ فرمیندن تیری اور میری سدرۃ المنتہا وچ فرق صرف اتنا ہے جتے جبریل رک جاوے تیری سدرۃ المنتہا جتے محمد جیسا نبی رک جاوے زندگی دراز ہوئے انشاءاللہ کس دے محتاج ہو زندگی دراز ہو مالک زندگی دراز ہو فرمایا جتے جبریل رک جاوے تیری سدرۃ المنتہا جتے محمد جیسا نبی رک جاوے وہ میری سدرۃ المنتہا ارمان اس سے گل دے اس دروازے نو اگ لائنے جتے محمد جیسا نبی رک کے اجازت منگتا باجرہ گڑی آلے بڑی اوکھی شہادت میرے بھائیاں نے میرے ذمہ لائیے پہلا لفظ آکھنا چاہندہ میں تا تیرے ذہن علی دیاں دھیاں دا نقصان آندہ ہوئے علی دیاں دھیاں دے سادہ نام عباس یہ نہ سمجھو جو کربلا دے میدان عباس لتھا عباس نہیں مکیا علی دیاں دھیاں دے سا مک گیا اور عباس وہ ہستی ہیں جنہ واسطے جناب سیدہ نے 95 دے مسلح تے بے کے زخمی ہتھا نال دعائی منگی کون سمجھے کون ہیں جناب عباس یہ اللہ دا ایک راز ہے جس دا نام ہے عباس 95 دے زخمی ہتھا نال مسلح تے بے کے ہکو دعا منگ دی مقدمین ذاکر بزرگ ذاکر پڑھ دیوں دیا جدوں بھی مسلح تے بے کے دعا منگیا تے آلیہ کولا باندیا اماں اللہ تو ہکے منگ دی دھی نوہان اللہ کے رو کیا کیا اللہ تو ہکیو جیا پتر منگ دیا جند روب تو تیری چادر بچ جاوے ڈر دیا میں تا مسلمانہ جن آج علی نو رسیاں پوائیں ڈر دیا میں تا کوئی روت ہوئے تے مسلمان تن رسیاں پوا کے بازار آج پھرا اللہ تو ہکیو جیا پتر منگ دیا دعائیں منگ دی ٹور گئی میری سین جناب عباس واسطے روزدارو بی بی دیاں وسیعتاں شامل بی بی نے 2 چولے آلیہ سین نو ڈتے 2 چولے اپنے ہتھا نال سی کے آلیہ سین نو ڈتے اور جدہ بی بی نے چولے ڈٹے تے ماں دے قدمہ تے ہاتھ رکھ کے پیا دی اماں اے چولے نہ حسن نو پورن تے نہ حسین نو پورن اماں ڈاستا صحیح اے پوامنے کنن اس لئے ماں رو کے فرمایا اللہ تین بھیرا عطا کرے سی جس دا نام میں عباس رکھے ہوئے دے اے چولے ان پوامیں جڑا دنیا تے آوے تے اس دے بازو چم گیا کہ ماں پیا دیا میں زخمی ہتھا نال بڑھیں دی رہی ہوں بھلا انہیں علی دیاں دھیاں تو آڈے تیرا دیو اور بی بی دی وسیعت شام علی رو کے فرمایا یا علی میں تو کسے دورے چگر فدق واپس مل جاوے تو جتنا حصہ حسن نو دے میں اتنا حصہ عباس نو دے میں جتنا حصہ حسین نو دے میں اتنا حصہ عباس نو دے میں تو بی بی دعائیں منگ دی دنیا تو ٹور گئی 4 شعبان جناب عباس دا نزول ہویا اگر تھکو نہیں تو وسطی رود دی میں ہی گل کر کے بین کرنا چاہندہ جناب عباس دا نزول ہویا آلی حسین نو اپنی حویلی چ پتہ لگا جو میرے بھر کے اندازہ میں نہ آگئی ہے میری سین بھر کا سارت کیتا سین کلثوم نو نار لایا تے ٹر پئی اتے آئی جتے سین البنین دی حویلی آئی سین البنین دی جھولی چ عباس آئی علی دی دھی پہلی واری زندگی سین البنین دی حویلی چ مٹی تے آ بیٹھی جدو علی دی دی مٹی تے بیٹھی تے سین البنین ہاتھ جوڑے رو کے فرمایا تو سین دیاں دھیوں میں کنیزاں میری حویلی انج مٹی تے کیوں میں آ بیٹھی ہے میری سین انج ہاتھ ودھائے تے رو کے فرمایا اماں من دینا میں بھرا نو چاہواں اللہ نے میں نے بھرا عطا کیتا ہے کروڑا سلام سین البنین دی وفاتے علی دی دی دے قدمہ تے ہاتھ رکھ کے فرمایا نہیں سین اے توڑا بھرا نہیں توڑا نوکر ہے آج توڑا نوکر دنیا تے آئے بی بی فرمایا نہیں اماں من دے میں سین دیا میرے بھر کے اندازہ میں عباس ہے تاریخ آدھی انج میری سین چایا ہاں نہ لایا پیشانی چمی وقت کہیں ویلے سجا بازو چم دیئے کہیں ویلے کھبا بازو چم دی وقت کمیز الٹا کے نا
بھرا دے باز اڑے دی، اگر تو حاضر ہیں تیری بے واسائے نکلوے سی، کمیز الٹا کے بھرا دے باز ہوئے دی، سین کلثوم دی زینب کے بیٹھی گلیں دیئے، رو کے فرمایا من اما آگ گئی جیڑا بھرا تیرے بھر کی اندازہ میں نو سی نا، اس دے ہک بازو تے علم دا نشانو سی، ہک بازو تے مشک دا نشانو سی، تے اے ویکنا میرا بھرا دنیا تے آگئی ہے۔ تاریخ آدھی اتنے نازہ نال علی دی دھی نے پالے نہ باس نو، ایک پل نہیں وسدی علی دی دھی، ایک لازہ نہیں وسدی علی دی دھی، فقط خوراک دے وقت ماں کول، باقی سارا دے علی دیاں دھیاں کول۔ علماء لکھ دن 4 یا 5 سال دا سن ہے جناب عباس دا، عشاء تو بعد اپنے گھارے چولے تے سین ام البنین پوچھیا عباس نماز نہیں پڑھی؟ ادب دا سر جھکا کے فرمایا اماں پڑھ آیا، میں بندہ شیعہ ویکنا چاہنا باجرہ گڑی آلے ہو جڑا 70 تے ہائے نہ کرے، جدو پوچھے نا نماز نہیں پڑھی تے رو کے پیادے اماں پڑھ آیا، بی بی فرمایا غازی کتنا پڑھ آئے؟ ادب دا سر جھکا کے پیادے اماں بھیڑی دے رلے، بھیڑی دا نام آئے میری سین وین کر کے دی ہے عباس تیری ہی کوئی بھیڑی ہے نا؟ رو کے فرمایا اماں زینب و کلثوم میری بھیڑی نہیں، حسن تے حسین میرے بھرانے، بی بی آکے کہیں آکے عباس وہ تیریاں بھیڑی ہیں، وہ تیریاں سینی ہیں تو نہ دنڈاؤں کرے، وہ بطول دیاں دھیاں تو کنیز دا پترے، غازی ناگیا کر تین چین دیاں تھک پاؤں دیاں، میں تا قبرچ بطول ناراض ہو گئے، ماں دے قدمہ تے ہاتھ رکھیس تے ہاتھ رکھ کے پیادے اماں ہکے گال دا جواب دے، اگر وہ میریاں بھیڑی نہیں تے وقت منت لا دس آت سئی من انگل نب کے ٹرن دا وال کیوں سکھیں دی؟ جڑے قدیمی عزدار بیٹھے انہاں نال گلے رو کے پیادے اگر وہ بھیڑی نہیں تو میری انگل نب کے ٹرن دا وال کیوں سکھیں دی؟ پتر نوحان اللہ کے پتر دی پیشانی چم کے پیادی تین ٹرن دا ڈھا نہیں سکھیں دی، تیرے آسرے تے ٹرن دا ڈھا ودیا سکھ دی۔ علی دی دھیا تھوڑے ترازی ہو، اس لئے عباس نے تو رو کے فرمایا اماں اگر وہ بھیڑی نہیں تو وقت منت لا من رسا من اچھی جاتے بھی لین دیاں، کہیں ویلے زینب ساردی چادر لہا کے میرا امامہ بندی، کہیں ویلے کلثوم چادر لہا کے میرے ساردہ امامہ بندی، اماں اگر وہ بھیڑی نہیں تو وقت دست سئی وہ اپنی چادرہ نال میرے ساردے امامہ کیوں مندیاں؟ پتر دا منہ چم کے پیادی عباس تیرا سان 5 سال ہے مگر ایک گل یاد رکھے وہ تین امامہ نہیں بن دیا، وہ تین بھر کی اندازہ من پیاں بڑھے دیا۔ بھلا انہیں علی دی دھیاں توڑے ترازی ہو، جیڑا شرما کے بیٹھا روندے ہائے نہیں کر سکدا، ان دی مرضی دی گل ہے۔ علی دی دھیاں توڑے ترازی ہو، میں تاریخ آدھی ایک رات گزر گئی، دوجی رات گزر گئی، ماں دے قدمہ تے ہاتھ رکھے جناب عباس تے رو کے فرمایا اماں اگر تو آکھیں تو میں قیامت تائیں علی دیاں دھیاں دے گھر نہ ویسا۔ تریجی رات آئی جدو آلیہ سین فضا تو پوچھے اماں میرے عباس دی کوئی خبر ہوئے؟ اماں تریجہ دیئے میرا غازی من گھارج ملن نہیں آیا، ممبر دی قسم سین فضا مٹی تے بہ گئے تے رو کے فرمایا میں کی میں لگاما میں انتا کنیزاں، میں سنے ماں پہ یادیے نہ گیا کر تن چین دی انت علی دی دھیاں تھک پاؤں دیا، میں تا قبرچ بطول ناراض ہوئے، کوئی ایڈی حسرت دا نام ہے عباس، علی دی دھی تڑپ کے اٹھی تے سین فضا دے پاس ڈٹھا اماں اگر اس دی ماں نے گل کیتی ہے تو من رسا میرے غازی کوئی گل کیتی ہو سی، سین رو کے پیادی کیویں لکاما غازی آدھا پہ آئی آنکھیں تا میں قیامت آئی نہ وجہ، ایک گل سننا علی دی دھی تڑپ کے اٹھی کلثوم دے پاس ڈٹھا کلثوم بھین اپنا بھرکا پیا میرا چھائیا میرا وطن تے غازی رس پیا، دوے بھینی ٹور پیاں جناب عباس دی کیڑی حالت، آخری گل کر کے وین پہ کردہ جناب عباس دی کیڑی حالت حویلی ٹر دے پین تے سبق یاد پہ کردن حسینین میں نوکرہ حسن تے حسین سردارن میں نوکرہ، یہ سبق یاد پہ کردن جناب عباس حویلی یا علی دی دید پہلا قدم حویلی آیا جی میں غازی دی دید پہی نا
تے غازی کنڈ کر کے ٹر پیا علی دی دھی ٹر دے بھرا دی کنڈ ڈٹھی تے پہلی واری زندگی چچا بول کے پیا دی عباس رک جا تاریخ آدھی غازی دی کیڑی جرت علی دی دھی دی حق لائی غازی دی قدم رک گئے تاریخ آدھی اکھی زمین تے جسم چ لرزا چہرے تے موت دی زردی علی دی دھی ٹر دی ہوئی قریب آئیے زندگی اچ پہلی واری عباس دے سامنے مٹی تے باندھی گئی علی دی دھی تے غازی ویدہ کیا ہے تاریخ آدھی علی دی دھی اتنا جھکیے جدو غازی دے برابر قد ہوئے نا تے سجا ہاتھ غازی دی داڑی ترک کے پیا دی غازی میں ڈوڑیک میں خالی ولی ماں دی دھی غازی میرے پاس سے ویک رو کے پیا دے کی میں ویکھا تو علی دی دھی ہے تو میری سینے میں تیرا نوکرا بی بی رو کے فرمایا غازی وات ڈاس میں تیری کے لگ دی ہے رو کے فرمایا تُسا سینوں میں نوکرا تُسا سینوں میں نوکرا حسن تے حسین سردارن میں انہاں دا نوکرا ایک گل سننا علی دی دھی دے چہرے تے جلال آئے غازی دے پاس ویک کے پیا دی ہیں غازی نوکر جو ہیں میرا ملائکہ تو پردہ ہے میری حویلی کیوں آندہ رہی ہیں میرے متھے کیوں لگدہ رہی ہیں غازی دے چہرے تے موت دی زردی آئیے علی دی دھی دے قدمہ تے ہاتھ رکھ کے پیادہ سین آنکھوں تمہیں ولا نہ آسا تیری ہائے نے نکلی جنا سین کلثوم ڈٹھا ہے نا غازی دے چہرے تے موت دی زردی آئیے باندھی گئی ہے تے سین زینب دے موٹے تے ہاتھ رکھ کے پیادہ ہون جھڑک نہ ڈیمی میرا غازی مر ویسی اگر وطن تے مر گیا پردیس جو بھرکیاں دا زامن کون بن سی علی دی اندھیا تواڈے ترازی ہوئے تاریخ آدھی سین چایا غازی دے پاس ڈٹھا غازی تیری نبدی ہو سی میری جو تیرے بغیر نہیں نبدی اور کوئی کیا بیان کر سکتا ہے جناب عباس دی وفا اتنا وفادار ہے مگر کربلا جناب عباس دی وفا دا اگر اندازہ لامڑا ہوئے نا تو اس سے لفظ تو سلا سکتے ہو جو کربلا دے میدانج غازی علی دی اندھیاں نو چھوڑ کے حسین دے آکھن تے چپ کر کے زین تو لہ گیا یہ گل کافی ہے علی دی اندھیاں نو کربلا دے ٹبیاں چ چھوڑ کے چپ کر کے لے ونجنا اس تو وڈی غازی دی وفا کوئی نہیں ڈاہمیندہ ڈیئیں معصومہ حسین علیہ السلام دی دھی ہر دروازے تے ایک وقت دفع گئی ہے پانی واسطے مگر عباس دے دروازے تے 9 دفع گئی حسین لباب آدھیں جڑا نامی دفع آئی ہے نا معصومہ تو میں قرآن پڑھنا شروع کیتا ہے اس تو وڈی باجرہ گڑی آلے ہوں کیڑی غربت پڑھا تو تواڈی ہائے نکل سی بی بی آدھی میں پڑھ دی رہی ہوں قرآن کھڑی رہی ہے حسین دی دھی میں پڑھ دی رہی ہوں قرآن کھڑی رہی ہے حسین دی دھی بی بی آدھی جڑا کافی وقت گزر گئی ہے نا تے میں ڈٹھائے معصومہ نے مشکیزہ زمین تے رکھئے تے آسمان دے پاس منہ کر کے بی آدھی میرا اللہ آج اتنے غریب ہو گئے ہیں جڑے نوکر سڑوین دے آنا آج ساڑھے نال نہیں علین دے آج اتنے غریب ہو گئے ہیں سین آدھی میں قرآن بند کیتا ہے مناسب مقام تے رکھئے میں آکھے معصومہ تسا ہو سردار دی دھی اسا آئے تو آڑے نوکر تسا تکلیف نہ کرو بار بار ساڑھے دروازے تے نہ آؤ منت لاؤ تسا لگے ونجو جے میلے تو آڑا چاچا آسی جناب عباس آسن میں تو آڑے دروازے تے بھیجے سا تاریخ آدھی یہ گلہ پہ کر دیا یا جناب عباس نہ پہلا قدم خیمہ گائے چاہے ڈٹھائے سردار دی دھی دروازے تے کھڑو تھی غازی دیا اکھاں وس پہیاں تے معصومہ دے سامنے ٹر دیو یہ گل تے سمجھ آگئی تے ہر آنکھ دی عبادت ہوئے سی معصومہ دے سامنے آکھڑو تے مٹی تے 2 زانو ہو کے جناب عباس بہ گئے مٹی تے بہ کے ہاتھ جوڑ کے پیادن معصومہ تو ہے میرے سردار دی دھی میں ہاں تیرا نوکر تسا تکلیف کیوں کیتی ہے تسا میرے دروازے تے کیوں آئے ہو میں نے حکم دین دے تا میں تواڈے دروازے تے ٹورا ماں اس لئے نکیاں بھائی چاچے دے گل چبا کے پیا دی چاچا مرضی نال کوئی نہیں آندہ مجبوریاں گھنا دیا فرمایا زین تسا تے مجبور فرمایا میرا بھرا تسا ہے اگر ایک گھوٹ پانی دا مل جاوے میرا بھرا بچ پہنچے فرمایا توڑا بابا اجازت نہیں دیندہ تھکاوا نہیں مکان دے ون آیا ہک دا ہک وین کرا
فرمایا تہاڈا بابا اجازت نہیں دیندا. بی بی فرمایا آ چاچا میں اجازت گھنا دیندی. طریقہ دی فوجی سامان جناب عباس نے زیب تن کیتا. معصومہ نے مشک پوائی. مشک پا ٹر پہ ایک ٹبے تے حسین بیٹھے ہیں جو ڈٹھا ہے نا اگوں معصومہ پچھو عباس ہے. طریقہ دی 3 دفعہ شبیر کوشش کیتی ہے میں اٹھی ماں اٹھی نہیں سکے. چوتھی دعا دوے ہاتھ کمر تے رکھ کے بھیڑاں دے خیمے والے پاس ویکھ کے پیا دن زینب ہن تیری چادر نہیں بچتی. ہن معصومہ نو میلہ کی دی آندا ہے. عباس جناب عباس سامنے آئے رو کے فرمایا سردار اجازت. غازی کیا کہی تواڈی دھی کیوں ویندا ہے پانی گھنن. پانی دا نام ہے. معصومہ دے پاس ڈیک کے پیا دن معصومہ تو پہ بھیجیندی ہے. فرمایا ہاں بابا وجہ کیڑی ہے. فرمایا میرا بھرا تسا ہے. شبیر مٹی تے بہ گن تے رو کے پیا دن معصومہ بھرا پیارا ہے ہی. بی بی ادی بابا بھرا کے نہیں پیارے ہوندے. اس لئے شبیر وین کر کے دن خیال کریں تیرا 6 مہینے آندا ہے میرا 32 سالاں دا جوان. خیال کریں میں تا اپنے ہی نہ بچی تے میرا ہی مرا باپ. فرمایا غازی تیری اجازت میرے کول نہیں علی دیاں دھیاں کھول. جناب عباس ٹر پہ آلیہ دے خیمے آئے. خیمے جدید پہ یہ میری سین دے جی میں مٹیاں تے بیٹھی ہوئی ہے نا اتنا مان ہائی عباس دے مٹیاں تے بیٹھی ہوئی میری سین تڑپ کے اٹھی. ہر پردادار دے پاس ویک کے پہ دی او ویکھو میرا بھر کے اندازہ میں نہ آگئی او میرا عباس آگئی ہے. زندگی ہے اپنی مرضی نال پہلی دفعہ غازی میرے دروازے تے ٹر کیا ہے. جناب عباس آکھڑ ہوتے بی بی رو کے فرمایا غازی خیر تائے تیرا چہرہ لتھا ہویا کیوں ہے. رو کے فرمایا سین میں 32 سال نوکر سڑوائے آج کچھ منگا تا ڈیسو. منگن دا نام ہے علی دی تھی وین کر کے پیا دی. غازی مانگتے میں دے ماں تو جیندہ ہے میں مسدیاں تو مانگ میں دے ماں. زمانہ دیکھے جو عباس منگیا آئی تے علی دی دھی ڈتا آئی. بندہ شیعہ ہوئے 70 تے آئے نہ کرے ہوئی نہیں سکدا. میں نے علم عباس دی قسم ہے جڑا بی بی آکھے نا تو مانگتے میں دے ماں ادب دا سار جھکا کے پیا دے دے سکدے ہو وقت وقت موت دی اجازت دے ہو جا. موت دا نام آئے تیری ہائے نے نکلی. تاریخ آدھی علی دی دھی دے سار تو چادر ڈھلی ہے. سین فضا کوشش کیتی ہے میں چادر دے ماں. اس سے لے میری سین وین کر کے آدھی اممہ ہون نہ دے ہون لہ گئی ہون میرا غازی ٹوریا وینتا. موت دی اجازت ملی. جناب عباس ٹور پہ اتھے آئے جتے حسین علیہ السلام کھلوتے. مولا 32 سال میں نوکر سڑوائے آج کچھ منگا تا ڈیسو. فرمایا عباس مانگ تیری وفات تو میں دارین قربان کر دے ماں. جدو آکھے نا عباس مانگ رو کے پہ دے مولا منت لاؤ نا ایک واری پیران چنا لائن لہاؤ. جدو آکھے نا پیران چنا لائن لہاؤ. حسین فرمایا غازی کے کریں دیں آدھے میں تلیاں تے بوسے دیں دا. شبیر آدھیں تو میرا بیرائیں میری گردن تے بوسا دے میری پیشانی تے بوسا دے میرے رخساریاں تے بوسا دے. غازی وین کر کے آدھے مولا اتے کی میں بوسا دے وہاں جتے علی دی اندھیاں بوسے دے دیا ہو. بھلا انہیں علی دی اندھیاں توڑے ترازی ہو. میں ہر بندہ رو میں آئے میرا مزاج نہیں کدی میں آکھے ہی نہیں جو ترو نہ بھاوے نہ رو. ہر بندے دا اپنا مزاج ہے. ہر بندہ رو میں آئے اور ہر آنکھیں چانس ہوئے علی دی اندھیاں توڑا ٹرایا قبول فرماویں. حسین علیہ السلام دے پیران تے جناب عباس نے بوسے دیتے. بوسے دے کہ حسین علیہ السلام جناب عباس دا چہرہ سامنے کیتا تے جدو جناب عباس تے جلال ہو گیا تا اکھاں چ خون ہوندا ہے اکھاں چ سرخی ہوندی. تے جناب عباس دا چہرہ سامنے کر کے پیا دن غازی جلال چھے. فرمایا ہاں مولا. میدان میں نہیں ہاں مولا. کے کرے سے فرمایا مولا میں شامیہ نو شام دکھے سا کوفیہ نو کوفہ دکھے سا. حسین فرمایا غازی مہربانی کریں جتنا دل لکھی اتنا لڑیں مگر ایک گل یاد رکھے جتنا تین کربلا چ لڑنا شام دے بازار چ میریاں بھیڑی بدلے دے. طریق آدھی جناب عباس نے خود لہا کے
حسین علیہ السلام دے قدمہ تے رکھیا زیرہ لہا کے حسین علیہ السلام دے قدمہ تے تلوار لہا کے تیر کمان لہا کے حسین علیہ السلام دے قدمہ تے رکھ کے فرمایا مولا شاءاللہ ہاتھ کٹی نہ پومن جنہاں دے بدلے علی دیاں دھیاں بازاراں چ ڈیونے تھوڑا جے مائک دا آواز ودھا دیو میں ہک وین کراں مولا ہاتھ کٹی نہ پومن جنہاں دے بدلے علی دیاں دھیاں بازاراں چ ڈیونے ہومن اس تو وڈا میری ذاکری چ معصوماں دی غربت دا وین کوئی نہیں بندہ اگر اولاد والا بیٹھے تے اس دی مرضی دی گل ہے ہائے کرے تے بھاویں نہ کرے جناب عباس اجازت گھن کے چند قدم چائل حسین دی 4 سالاں دی دھی چاچے دے سامنے وال لائیے تے انج ہاتھ جوڑ کے رو کے پیا دی ہے چاچا پانی آوے سی غازی وین کر کے دے وعدہ پہ کرے نہ پانی آیا تا غازی آسی اگر پانی نہ آیا تے عباس نہ آسی سارے نال ودا کر کے اور جناب عباس دا علماء لکھ دیں جدوں گھوڑا خیام میں چٹورے ہے نا تو انج نہیں لگدا جو عباس میدان پہ ویندا ہے انج لگدائی جی میں غازی دا جنازہ پہ ٹر ہر کہے نال ودا کر کے غازی میدان چاہے علی دا شیر آئے ڈا وڈا حملہ کیتا ہے فوج نس پہیے گھوڑا روک کے پیادے کھڑ کے لڑو تسا میرا اکبر ماری آدھے کھڑ کے لڑو تسا قسم دلاج تے گھوڑے بجائیں کھڑ کے لڑو تسا علی دیاں دیاں دیوال کھلائے تسا میرے سردار نو غریب سمجھائے جڑا رومن آئے گل تو اسے بندے نالے علماء لکھ دن فوج ہٹ گئی کنارہ صفائے غازی نہرچ گھوڑا لاؤ کے غازی مشک بھریے گھوڑے دے پاس ڈیک کے پیادن گھوڑا پانی پیا دے کی میں پیواں سکینہ تسیے کی میں پیواں علی دیاں دیاں اجاں تسیاں غازی مشک بھریے گھوڑے تے سوار جڑا بندہ رومن آئے اور جس نو پتہ ہے غازی کیڑا وڈا نقصان علی دیاں دیاں دا ممبر دی قسم ہے غازی گھوڑے تے سوار ہوئے غازی گھوڑے نو جلان دیتا ہے گھوڑا فرات تو باہر آئے غازی خیمہ درو کیتا ہے غازی دوڑا دوڑائی آندہ ہے 9 لاکھ دیتا ہے غازی نو ویندے آساس کے پیادن مارو اے زینب دا مانے آدن مارو علی دیاں دیاں دا مانے اگر پانی خیمہ پہنچ گیا آسان جتی ہوئی جانگ ہر ویسا ہے ایڈو ٹپے تے کیڑی حالت شبیر ٹپے کربلا تے بیٹھے ڈوے ہاتھ کمر دے کہیں ویلے باندھن کہیں ویلے اٹھین دن وین کر گیا دن اوکھا ودلان دا ہے میریاں بھیڑین دے بھرگیاں دا زامن عباس جی میں 4 سالان دی دی ڈٹھائے بابے دے کول آئیے بابے دے گالچ بائی پاکے پیا دیئے وے بابا دستا صحیح کون اوکھا ودلان دا ہے وین کر گیا دن معصومان تیرا خیم لاوین آلا پردے بناوین آلا آجا اوکھا ودلان دے وین کر گیا دیئے ملنت لا ہیک واری چاچا وکھا جڑے دھیاں لے بیٹھے ہو میں وین غربت سکینہ دا کرنا چاہتا ممبر دی قسم شبیر دینو ہتھاں تے بلند کیتا 4 سالان دی بطول ویدی پئی آئی یا ایک کمینے لوگ کے وار کیتا غازی دا سجا بازو کلم ہوئے آواز آئی علی اصغر دیوے علی دیاں دیاں تیرے ترازی ہوئے ایک تیاری کر ایک یا 2 وین کرنا چاہتا ممبر دی قسم سکینہ آنکھاں تے ہاتھ دیتا ہے وات میری سین جڑن دو جیوار دیتا ہے بے کمینے لوگ وار کیتا ہے غازی دا کبا بازو کلم ہوئے آواز آئی علی اصغر دی ویل غازی مشک دے تسمے موہج پائن مشک دے غازی جھوک گیا ہے ممبر دی قسم 9 لاکھ مارن آلا دی پیو دے گالچ بائی پا گیا دی بابا میرا مرد ہے تمرن دے تو اپنے نو واپس بلا شبیر وین کر گیا دن اس لیا گئی جڑا مان مک گئے
اس لئے آکھئی جڑا میری کمر جھوک گئی علی دیاں دیاں تھوڑی آئے قبول فرماویں غازی مشک بچائی آندا منبر دی قسمیں لوگ تیر مریں دن غازی مشک دے جھک دے ایک کمینے تیر مارا ہے جڑا غازی دی سجی آنکھ چ لگا ہے غازی دا حوصلہ بلند رہی ہے غازی گھوڑا دوڑائی ہے یا اچانک کے کمینے لوگ کے تیر مارا ہے جڑا غازی نو نہیں مشک جا کے لگا ہے میں آدھا مشک تیر لگا ہے مشک جو پانی لڑا ہے میں آدھا پانی نہیں غازی دی 32 سال دی محنت لڑی ہے گھوڑے دے پاسڑے کیا دل ملت لا ہوڑ خیمے ننے وانج فوجان دلائے وانج جی میں شبیر غازی دیا گل سنی ہے دوئے ہاتھ کمر تے رکھیں وین کر کیا دل میں تو دور نوانجا نہیں ٹور سنگدا تے تروٹ کمار غریب دی گئی ہے میں جیندہ کوئی نہیں علی دیاں دیاں تیرے ترازی اوڑی سے مزاج دے انتظار ایک منزل ودا آخری وین پیا کردہ منبر دی قسم غازی تزین چھٹی شبیر غازی دلاش تے آئین اس لے غازی دا سار شبیر جھولی اج پائے براؤ دی پیشانی چم کے پیادن بول میں کربلاؤ دا غریبا غازی وین کر گیا دے مولا ایک کاکے تیرے بیچ رات رہے دے مولا کی صفا کر میں دیکھا تا صحیح میرے بعد غریب کی بھی ہوئے جیڑا بندہ علی دی دی غربت رومن آئے شبیر آکھا صفا کی دیا غازی ڈٹھا وین واد گئن رو کے پیادہ ہے مولا داڑی سفید ہو گئی آئے شبیر وین کر کے آدھر صرف داڑی نہیں زینب دیوال چٹے ہو گئے جیڑے ویلے دا تزین دلت ہے کہیں ویلے کسے خیمے جویں دیئے کہیں ویلے کسے خیمے جویں دیئے وین کر کے آدھی میں کوئی نہیں زامن توڑے پر دیا دی تے ہونا ہر کوئی خدا نگران مینڈا لے گئے غازی گھوڑے تو میری قید دا ہونا مکان لے اولا میں آخری وین کرنا چاہتا شبیر کوشش کی دی میں لاش آوا جڑے مات میں بیٹھے غازی دی لاش حال گئی ہے وین کر کے آدھر مینڈی لاش نہ چاہ میں اکبر نہیں تے عباس نے رو فرمایا غازی آدھر میں ڈہ دریاں کی میں ٹیک تلیاں باؤں آوکھا اکبر چاہیا جڑے ماتمی ہو آخری وین سنائے غازی وین کر کے پیادہ توڑے گالا وچے اکبر بائی بھایا تے توڑا ساتھ پتار نبھایا میری ہے مجبوری ہائے عباس ہائے عباس ہائے عباس ہائے عباس ہائے عباس ابھی ماتمداری ہوگی اور اس کے بعد لنگر امام حسین علیہ السلام تمام مومنین لے کے جائیں ہائے عباس ہائے عباس